فرمایا انہاں دیا راتاں سجدے تے قیام وچ گزر دیاں تے سیانے کہندے نے لگی والیاں دی اکھ نہیں لگدی اے رفیق تو تارے گندا رہو پردیس جنہاں دے ماہی گئے وہ کرما مارے نہیں سوندے تے جے آکھو تے میں پیر باہو کو ترجمہ کروا کے دیواں جے تے پچھلے نو آواز نہیں آ رہی تے آواز نہ تک پہنچاؤ کیونکہ وہ بول نہیں رہے تھے منوں نہیں لگدا کہ انہوں نے میری آواز یہ سمجھ آ رہی ہے اچھا بولو بھائی جڑے پیچھے بیٹھے ہو تسی بھی سارے سودا میرے کو بڑا سچا تے میں انہوں ضائع کر کے نہیں جانا تے میں کوشش کرنی ہے میں تو انہوں بات سمجھا کے جاما میں ولیاں دے درتے آیا میں شان اولیاء سنانی ہے میں تو انہوں دسنا ولی کیا دے کنہوں نے ولی ہندہ کون ہے ولی دی نشانی کی ہے تے یہ نہ دے لڑ لگ جائیے تیرا بدندہ کی ہے اے میں سارا کچھ مختصر وقت جو سنا کے جانا ہے عارف حمد سلطان جب انہا یاد دا ترجمہ فرمایا نا آپ رجاء فرما دینے راتی رتی انہا نیند نیابے تے دنے بات حیرانی ہو إِلَّا رَبَّكَ يَعْلَمُ أَنَّكَ تَقُومُ أَدْنَى مِنْ ثُلُثَيِ اللَّيْلِ وَنِصْفَهُ وَثُلُثَهُ وَطَائِفَةٌ مِنَ الَّذِينَ مَعَكَ پیر بہو نے دا ترجمہ جو فرمایا فرما دینے راتی رتی انہا نیند نیابے تے دنے بات حیرانی ہوں عارف دی گلیا رف جانے کی جانے نفسانی ہوں کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے زبانی ہوں میں قربان تینا تھی باہو جنا ملیا پیر جیلانی پیر باہو فرما دینے راتی رتی انہاں نیند نہ آوے راتی رتی انہاں نیند نہ آوے رات گزر جاندی انہاں رتی نیند نہیں آدھی جنہ دی لو مالک نہ لگ جاوے نا پھر انہاں نیند نہیں آندی اور ساری رات جاگ کے گزار دے اللہ نے قرآن مجید فرمائے یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون گرامی قدر لفظ ولی دے مرکات شرح مشکات در تقریباً 18 معنی لکھے ولی او ہوندہ ہے الولی الوارث جڑا وارث ہوگے توجہ ہے سبحان اللہ ہاتھ کھڑا کرو سارے جڑے جڑے تھک گئے ہو سبحان اللہ چلو ہون ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کہتا بولو میں کچھ نہیں کہتا بولو سبحان اللہ تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ الولی الوارث ولی انہوں کہتے ہیں جڑا وارث ہوگے عرض کی تھی اللہ ولی کادہ وارث ہوندہ ہے پڑھا قرآن بھئی ولی کادہ وارث ہوندہ ہے اسے کیوں آیا نہ دے دروازے تھے اللہ دے قرآن جو جواب دے نہ ولی دا معنی وارث ایک معنی 18 معنی نے لفظ ولی دے اگر میں ایک لفظ ایک معنی تے گفتگو کران تے اللہ دا علیحدہ وقت درکارے مگر میں چاند گزارشات پیش کرنی ہوں قرآن تے حدیث دی رونل ولی کنو کہندے نے ولی ہوندہ جڑا الولی الوارث جڑا وارث ہوندہ ہے عرض کی تھی یا اللہ ولی کادہ وارث ہوندہ ہے سنیے قرآن اللہ دی رضا فرما تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا پروردگار نے ارشاد فرمایا ولی ہوندا جڑا جنت دا وارث ہوندا ہے اللہ نے ارشاد فرمایا میرے ولی میری جنت دے وارث نے فرمایا اولئک هم الوارثون
الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون. پروردگار نے فرمایا بلی جنت دا وارث ہو جائے. سن قرآن اللہ نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا. اللہ نے فرمایا اے ایمان والے نے جڑے جنت دے وارث ہیں. عرض کی دیا اللہ ولی کیا صرف جنت دے وارث ہیں؟ اللہ نے فرمایا نا فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ. پروردگار نے ارشاد فرمایا ولی اس زمین دا بھی وارث ہوندا ہے تے ولی اس زمین دا بھی وارث ہوندا ہے. اللہ نے فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ فرمایا اساں لکھ دیتا زبور دے اندر من بعد ذکر اپنے ذکر دے بعد ان الارض یرثھا عبادی الصالحون کہ آ جڑے اللہ دے صالح بندے نے نا آ جڑے ولی ہوندے نے اللہ فرماتا ہے انہاں نوں میں اپنی زمین دا وارث بنا دیتا ہے. اچھا ایک جگہ اللہ فرما رہے قرآن وچ ولی جنت دا وارث ہے. ایک جگہ اللہ فرما رہے زمین دا وارث ہے. اچھا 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 بولو سبحان اللہ. گرامی قدر حضرات اے ولی جنت دے کیویں وارث نے اے بھی ایک گل سن لو تے زمین دے کیویں وارث نے اے سن لو پھر میں اگلا ترجمہ عرض کراں. چونکہ صابری چشتی آستانہ ہے میں اس حوالے نال بھی انہاں ہے تے میں نقش بندی پر انہاں میں چشتیاں دے بوئے لے کے جانا ہے. تصور و تخیل چشتی بابے دی بارگاہ چ لے کے جانا ہے. جنت دے بھی وارث نے تے زمین دے بھی وارث نے. تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا. جنت دے کیویں وارث نے بادشاہ ہارون رشید اودی بڑی لاڈلی بیوی جے دا نام زبیدہ خاتون ہے. سیر کر دی دریائے دجلہ دے کنارے پہنچی تے ویکھیا کہ فقیر بیٹھا ہے. فقیر اپنے پیر دے دریا دے کنارے تے نا مٹی دے گھروں دے پہ بنا دا مٹی دے گھر جی میں بچے مٹی دے یا ریت دے کنارے بیٹھ کے نا تے گھر نہیں بنا دے پیر دے ہوتے. درویش بیٹھ کے اپنے پیر دے ہوتے مٹی دے گھروں دے تے ریت دے گھروں دے بنا رہا. زبیدہ خاتون نے ویکھیا درویش مجذوب والی بیٹھا ہے. قریب جا کے کہنے لگی بابا جی کی پہ کر دیو. فرمان لگے جنت چ کوٹھے پہ بنانا. بیٹھے زمین تے نے تے فرما جنت چ کوٹھے پہ بنانا. ولی ہوندا ہی ہوئے جڑا بیٹھا زمین تے ہوئے تے گل جنت دے وچ جھاتی مار کے دیکھ لے. مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھے ہے کہ شہر رباط دے اندر ایک مرید سی تے او افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا. گھر والے مرشد دی بارگاہ چاہے تے انہاں دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ. آ کے عرض کی تھی حضور سنیا فوت ہو گیا تے دعا کرو دی لاش واپس آ جائے. بابا جی نے انج اکھ بند کیتی تے مراقبہ کر کے فرمانے لگے جاؤ زندہ ہی آ جائے گا. 6 مہینے بعد وہ زندہ ہی گھر آ گیا. گھر والے پکڑ کے مرشد دی بارگاہ چلے آئے تھے. عرض کی تھی حضور اساں سنیا مر گیا تو سب فرما زندہ آ جائے گا. یہ واقعی آ گئے. فرمایا جدو مردہ دی خبر لے کے آئے سو تے میں رب دی جنت چھاتی ماری یہ جنت میں کدھر ملیا ہی نہیں تے میں آکھیا جو زندہ ہی آ جائے گا. تے گھر والے کہتے ہیں حضور ایک باری دوزخ چ ویکھ لیندے ہورے اوتھے ہی لب جاندا تے ہس کے فرما دے چلے ہو ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا سی. ولی دا پتہ لگیا ولی ہوندا ہی ہوے بیٹھا فرش تے ہوے تے رب دی جنت وچ جھاتی مار لوے. اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. بابا جی ریت دے گھروں دے بنا رہے تو زبیدہ نے پوچھا بابا جی کی پہ کر دیو. فرمایا جنت چ کوٹھے پہ بنانا. بی بی نے پوچھا حضور کو بیچ دے بھی ہو. فرمایا خریدار مل جائے تے بیچ بھی دینے ہاں. تے حضور کنے کو دا بیچ دے دیو. فرمایا کو 10 دینار دے نا تے بیچ دینے ہاں. تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دی.
تے ہاتھ بھی نہ چکیا جے مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے. میں جنت کی گل ٹوری تے نقیب صاحب جی میں فرما رہے سن نا کہ میں کہا جنت جن نے جانا ہاتھ کھڑا کر لو. وہ سارے ہاتھ کھڑے کر لے. سامنے میرے نوجوان بیٹھا انہیں نہ کیتا. میں کہا بھائی تو جنت چ نہیں جانا. انہیں آکھیا امی نے آکھیا سی پتر مافا تو سیدھا گھر ہی آویں. تے جنہ دا ارادہ ہے وہ تو بولو سبحان اللہ. کئی بیلی اس ڈر تو بھی ہاتھ نہیں چک دے. بہرحال اللہ تعالیٰ سارے نو لے جے مدینہ طیبہ دیاں حاضریاں نصیب فرمائے. اچھا بولو میں مڑ واپس لے چلا. 10 دینار کو دیوے تے بیچ دینے. بی بی نے اپنی نوکرانی کو لے کے 10 دینار دیتے. بابا جی نے دریائے دجلہ 10 دینار سٹے تے ایک مٹی دا گھر ریت دا گھر مٹا کے نا تے فرمان لگے جا بی بی تیرا جنت وچ مکان پکا ہو گیا ہے. زبیدہ خاتون جدو سیر کر کے گھر آئی نا رات جدو ہارون رشید بادشاہ دے نال لیٹی یہ بیٹھی تے بادشاہ نے پوچھا جے بیگم صاحبہ دن کیویں گزریا. کہنے لگی کہ اج میں دریا دجلہ دے کنارے سیر کرن گئی تے درویش نو بیٹھا ویکھیا او ریت دے گھروں دے بنا رہا سی. تے میں پوچھا کی کر رہے ہو تے انہاں آکھیا جنت چ کوٹھے پیا بنانا. تے پوچھیا کو بیچ دے بھی ہو تے فرمایا کو گاہک ملے تے بیچ بھی دینے ہاں. پوچھا کتنے دا تے آکھیا 10 دینار دا. تے میں 10 دینار دے کے جو جنت جو کوٹھا خرید کے آئیاں. ہارون رشید کہنے لگا زبیدہ اتنے پیسے ضائع کر آئی ہیں کدے زمین دے کوٹھے جنت میں ملے نا. بی بی کہنے لگی درویش میں بس دے آئیاں. نوجوان جب رات لیٹے ادھی رات دا ویلا تے ہارون رشید بادشاہ نے خواب وچ ویکھیا کہ جنت وچ ایک محل ہے. اس محل دے اوپر دروازے تے زبیدہ خاتون دا نام لکھیا ہے. بادشاہ ہارون رشید نو خیال آیا میری بیوی دا گھر ہے تے میں بھی جاواں. اندر داخل ہو لگے تے فرشتے نے دھکا ماریا. انہیں آکھیا میری بیوی دا مکان ہے. تے فرشتے نے بول کے آکھیا کہ او ہی آوندا جنہیں کسے کو خریدیا ہوئے جنہیں کسے کو خریدیا ہوئے. گرامی قدرت رات دی رات لیں جڑے ویلے ہارون بادشاہ دی آنکھ کھل گئی. ٹریا ٹریا دریائے دجلہ دے کنارے آیا دیکھیا حضرت بلول دا نام بے کے اتھے جبی ریت دے گھروں دے پہ بنا دینے. ہارون رشید قریب آکے پوچھ دائے بلول دا نام کی پہ کر دے ہو. فرما جنت کوٹھے پہ بنانا واؤ. کہن لگا کو بیچ دے بھی ہو. فرما کو گا کے ملے تے بیچ دینے آئے. تے کہن لگا لاجو پالا کنے دا بیچ دے ہو. فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے آئے. تے بادشاہ کہن لگا لاجو پالا سویرے میری بیوی نو 10 دیناراں دا بیچی آجے ننو ہیریاں دا پیالہ بھر کے کیوں بیچ دے ہو. ہس کے فرمان لگے جڑا سودا ویکھ کے کرے انہوں مہنگا دینے. جڑا سودا ویکھ کے کرے انہوں مہنگا دینے. پتہ لگیا جنت وارث دینے. بولو سبحان اللہ. ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. اے جنت دے وارث نے تے جڑا جڑی چیز دا وارث ہوئے او دا جنوں دل کرے عطا کر دے وے. رب نے وارث جو بنایا. اللہ فرما تلکل جنت اللتی نورث من عبادنا من کان تقیا. اسا ان متقی تے پرہیزگاراں نو اپنی جنت دا وارث بنا دیتا. وارث بنا دیتا. لے چلا میاں محمد بخش دے دربار اتے سنی ماں دا پتر بولے سبحان اللہ. بے مرشد نال میں کدے بولیا نہیں. مرشد والا بولے سبحان اللہ. آر پہ کڑے جدو اللہ دی وراثت وال گئے تے فرما دینا قلم ربانا ایک قلم ربانا اے ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے. اے ولیانو رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے. قلم ربانا ہاتھ ولیاں دے نون والقلم وما یسطرون. او قلم جدن رب تقدیرہ لکھ دے نا. میاں صاحب فرماتے نے قلم ربانا ہاتھ ولیاں دے ولی لکھن جو من بھاوے. ولیاں نو رب طاقت بخشی لکھے لکھ مٹاوے.
آمین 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 سنا دے میں گالے جنت دے کیویں وارث ہوندے نے گلی مدینہ طیبہ دی نہیں بولے سبحان اللہ پھر انہوں ہر جملے تو سبحان اللہ درکارے بھائی ادھر حضرت تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے خلیفہ بلا فضل تشریف لے آ رہے کہ ادھر مولا کائنات صدر بزم ولایت اسد اللہ الغالب حضرت غالب علی غالب حضرت مولا علی ابن ابی طالب رضی اللہ تعالیٰ نے آ رہے دعا یارہ دی ہوئی نا ملاقات تے صدیق اکبر فرما لگے علی مبارک ہوئے حضور کا دی مبارک فرما نبی پاک لو اٹھ کے آ رہے ہیں تے نبی کریم فرما دے جاؤ جا کے علی نو مبارکہ دیو جنت دیاں ٹکٹاں میرا علی بنڈے گا جنت دیاں ٹکٹاں میرا علی والا بولے جنت دیاں ٹکٹاں میرا علی بنڈے گا مولا علی فرما لگے ابو بکر پھر تو آنوں میں مبارک ہو بے آپ نے فرمایا علی جنت دیاں ٹکٹاں تے تو بننی آنے منوں کا دیاں مبارکہ پہ دینا ہے فرما تو آنوں تے نبی نے فرمایا جنت دیاں ٹکٹاں علی بنڈے گا تے منوں نبی نے فرمایا علی یاد رکھی جنت دیاں ٹکٹاں تو بنڈے گا انہاں ٹکٹاں تے مہر صدیق دی ہوئے جنت دیاں ٹکٹاں تو بنڈے گا تے مہر صدیق دی ہوئے گی پتہ لگیا جنت وارث نے نا جنت دے وارث نے نا صدیق اکبر فرما لگے علی جڑا قیامت نو آیا نا تیرا منکر تے میں مور کوئی نہیں لا کے دینی تے مولا علی ہس کے کہندے نے سونیا آلین دے تیرا منکر ٹکٹ علی بھی کدو دینے لگا ہے میں بھی ٹکٹوں نہیں دینا ہے جڑا صدیق والا ہوئے گا گرامی قدر حضرات پتہ لگیا جنت دے وارث نے ہن میں دساں زمین دے کیویں وارث نے جی جی میں کر دینا وہ بھی کر دینا توجہ ہے بھائی بولے ہی نہیں سبحان اللہ اجے تے میں ایک ترجمہ ولی دا کرن لگا ولی وارث ہوندا ہے تے وارث دا بھی اجے میں صرف جنت دا دسیا ہے اجے تے میں اور بڑیاں وراثتاں دس سکنا ولی دیاں مگر میں تے اجے ایک جز چھڑیا چھوٹا جا یہ تے بہت طویل عنوان ہے نا یہ تے گفتگو کریے الولی الوارث ولی وارث ہوندا اچھا یہ تے پکی ہوگی کہ جنت دا وارث ولی ہوندا ہے ہن زمین دا بھی وارث ہے اللہ فرما دے ان الارض یرثھا عبادی الصالحون حضرت عمر فاروق دا دور خلافت تے مائی نا ایک تیل دا کٹورا لے کے جا رہی تھی اچانک مائی نے ٹھوکر لگی تے مائی دا پیالہ زمین تے ڈگ گیا تے تیل زمین دے اتے رڑ گیا تے زمین نے تیل چوس لیا مائی مدینہ دی گلی چ بیٹھ کے پھر روے نوجوان ادھر حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آگے آپ نے دیکھا کہ مدینہ دی گلی چ مائی بیٹھ کے رو رہی قریب آ کے فرما دے اماں گلی ہوئے مدینہ دی دور ہوئے عمر دا تے تو گلی چ بیٹھ کے رویں تے قیامت نو عمر نو پوچھ نہیں ہو جانی پوچھ نہیں ہو جانی تے مائی جی کیوں رو رہے مائی کہنے لگی بیکھو نا عمر فاروق ہے اے زمین میرا تیل چوس لیا ہے میں غریبنی پیسے جوڑ کے لے کے آئی ساں تے تیل چوس لیا ہے تے آپ نے فرما ماں جی اٹھو میں تو انہوں بیت المال ہی ہور تیل دے دے ماں مائی بھی مدینہ دی سی نا کہنے لگی میں غریبان دا مال کیوں لواں میں اپنا تیل ہی لینا ہے میں اپنا تیل ہی لینا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سمجھ گئے جلال آیا تے ایک کوڑا پکڑ کے زمین تے زور نہ مار کے فرمان لگے زمین جلدی کر مائی دا تیل واپس کر تینوں نہیں پتا میں تیرا وارث پہ بولنا تیل زمین چو ابلیا مائی دوڑ کے پیالہ پکڑ کے تے بھرن لگی نا تے حضرت عمر فاروق فرما دے اماں جی ماں بھی عدل کیتا ہے زمین نے بھی عدل کیتا ہے تو تسی بھی ذرا عدل ہی کرے آجے بھائی کہنے لگی جی میں کی میں دا عدل کراں فرمایا جنہ کو رڑے آسی انہا کوئی لے آجے جنہ کو رڑے آسی انہا کوئی لے آجے پتہ ولی وارث ہوں دے نا زمین دے وارث زمین دے وارث سناواں گل چشتی بابے دی میں تو انہوں پاک پتن لے کے چلے پھساں پر تسی بولے نہیں اس واسطے میں نہیں لے کے جاندہ کہ سبحان اللہ بولنا کوئی ہر بندے دے واسطے دا روگ تے نہیں نہ ہوندا سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد وڈے نہیں ہوندے بڑے لوگاں دے دل وڈے ہوندے نے دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آوے ہر لہر چ سبحان اللہ دی آواز نکل دی ہے
اے پاک پتن دا دولہ چشتیاں دا امام بابے صابر دا مرشد ہیں حضور تاجدار چشت اہل بہشت فرد الفرید فرد الافراد فرد واحد زہد الانبیاء حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ شکر بڑی پسند سی نا بابے نو پتہ ہے گنج شکر کیوں کہندے نے یہ بڑے واقعات نے مگر میں ایک سنا دے ماں شکر تے بابا جی نو بچپن تو بڑی پسند سی نا پتہ نا اماں نے بچپن جا کے اسی فرید پتر نماز پڑھی کر تے عرض کیتی امی نماز پڑھیے تے کی مل دے ماں نو پتہ سی نا نو شکر پسند تے ماں کہن لگی نماز پڑھیے تے شکر رب دیندا ہے اذان ہوئی تے چھوٹی جی عمر تے بابا فرید عرض کر دینے امی جی نماز پڑھیے ماں کہن لگی پتر تو وضو کر کے آتا میں مسلح بچھانی ہاں اس ماں دی عظمت تو صدقے جاواں جدا پتر فرید سی وہ کڈی کو خوش بخت ماں تے کیسی نیک ماں ہوئے کہ جی دی گود بابے فرید ورگا پتر کھیڑے ہوئے ماں نے شکر دی پوڑی بنا کے نا تے مسلح دے نیچے رکھ دیتی نماز پڑھ کے تے کہندے نے امی شکر تے نہیں ملی اماں کہنے لگی پتر مسلح اٹھا جدو نماز پڑھیے نا تو شکر مسلح دے نیچے ہوندی گئے مسلح اٹھایا شکر ملی کھا لئی اگلے ویلے اذان ہوئی تے آکھے امی نماز پڑھیے ماں فرما لگی بیٹا تو وضو کرتے میں مسلح بچھانی ہاں ماں نے پوڑی بنا کے پھر مسلح دے نیچے رکھی نماز پڑھی تے آکھے امی جی شکر فرما پتر مسلح تے اٹھا مسلح اٹھایا پھر شکر ملی واہ اس ماں دی عظمت تو صدقے جاواں جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا شکر کھلا کے نمازی بنا لیا ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مسلح بچھا کے نا تے نماز شروع کرنے لگے تے اماں کہنے لگی وے فرید پتر وے وضو تے کر لے آکھے امی بارو کر آیا ادھر فرید نے نماز نیت کر لئی ادھر کمرے جمانے بھی مسلح بچھا لے آؤ اما سجدے جے رو کے کہنے لگی یا اللہ جماع دی عزت رہ جائے عرض کر دیا نہیں یا اللہ اج شکر نہ ملی میرا فرید کدرے نماز نہ چھڑ دے وے عرض کی تھی اما جماع دی رب لاج رہ جائے ادھر فرید نے سلام پیرے آئے جڑے ویلے مسلح چکے آؤ مسلح تھلے شکر دا دریا پہ چل دائے آواز دے کے کہندے نے اما آکھی ہے اما دوڑ کی آئی اور شکر کوئی نہیں اما نے بیکھیا نیچے دریا شکر دا پہ چل دائے عرض کی تھی اما جی آنکھی ہے ماسی نے لگا کے فرما دیا نے فریدہ اگے میں رکھ دی رہی آج انہیں رکھی آج انہیں رکھی ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید گج کے بولو اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید پھر بولو اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید حق فرید چلو بیٹھو بیٹھو بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ جی آج انہیں رکھی ہے اینی شکر بابا جی نو پسند توجہ ہے بھائی ایک گجر شریف ہی یا گجر شریف اچھا جی بھائی گجر شریف والے ہو یہ تو تہاڈا ایمان ہے نا کہ بابا جی ویکھ رہے نے سانو تے پھر روند نہ مارو عرس مینوں کہہ رہے سانو عرس کنوں کہندے نے کو پوچھدا بابا عرس عروس وچوں نکلے عروس کہندے نے شادی نو سبحان اللہ اصل وچ معاملہ ہے کہ عرس اس واسطے کیا جاندا ہے اس دن انہاں دی اپنے ماہی نال ملاقات ہوندی ہے نا تے جس دن ماہی نال ملاقات ہوئے دلہن دی اوہی شادی دا دن ہوندا ہے تے اللہ والیاں دی جس دن اپنے رب نال تے رسول نال قبر چ ملاقات ہوندی ہے انہاں واسطے اوہی شادی تے خوشی دا دیہاڑا ہوندا ہے اس واسطے عروس ہی چو نکلے عروس دا معنی دلہن بھی ہے تے شادی بھی ہے اس واسطے اسی عرس منانے ہاں
کہ انہاں ولیاں دے اصل چ دنیا تو جان دا دن تے ہے ہی ہے. لوگ کہندے نے پھر دکھ مناؤ خوشی کیوں منا دیو؟ اسی خوشی بھی نہیں منا رہے. اسی انہاں دے واسطے قرآن پڑھ کے کوئی اللہ والے دیاں گلاں کر کے لوگاں نوں تبلیغ کر کے انہاں نوں ثواب تے پیش کر رہے ہیں کہ انہاں دی اس دن ہوئی نا رب نال ملاقات. تے اسی آیا صدقہ لین کہ تہاڈی اج انہاں نال ملاقات ہوئی تے ساڈی بھی کراؤ. وسیلہ انہاں دا لے کے اسی بھی رب نال ملاقات کرنے واسطے آنے ہاں. تائیوں تے نبی پاک ہر سال میدان احد شہیداں دے دروازے تے انہاں دے دعا کرنے واسطے انہاں واسطے جاندے سن. نبی پاک صلی اللہ علیہ وسلم میدان احد دے اندر شہدائے احد دے مزار تے ہر سال بعد جاندے سن. میرے نبی نے دسیا میرے غلاموں بہتا نہ آؤ تے سال بعد آیا جے. سال بعد آیا جے. نبی پاک دی سنت ہے. اے ابو بکر دی سنت ہے. اے عمر فاروق دی سنت ہے. اے سیدہ زہرا پاک دی سنت ہے کہ ہر سال حضرت سید الشہداء حضرت امیر حمزہ سرکار رضی اللہ تعالی عنہ دے میزار اقدس تے جاندے سن. جی ایدے تے میں مزید گفتگو کرا میں نو وقت درکار ہے. میں نال نال انشاءاللہ کردہ جانا. توجہ ہے شاہ جی شکر دیاں بوریاں بھر کے نا تے تاجر پہ لے کے جاوے شہر وال. پاک پتن دی گلی چ گزرے تے بابا جی نو شکر دی خوشبو آئی. شکر جو پسند سی تے قریب آ کے تے تاجر نو فرمان لگے اے بوریاں چ کی ہے؟ انہوں خیال آیا بابے فرید نو شکر بڑی پسند ہے. جے میں آکھیا نا شکر ہے تے انہاں کہنا کھول کے کھلاؤ. تے میں منڈی چو لیٹ ہو گیا تے جلدی جانا ہے. کہنے لگا بابا جی یہ نمک ہے. کی ہے؟ نمک. گھر جا کے ضرور بولے آجے ہیں. یہ کی ہے؟ نمک ہے. تے بابا فرید ہاس کے فرمان لگے چلو جی نمک ہی ہوئے گا. نمک ہی ہوئے گا. انہیں جا کے جدو منڈی وچ بوریاں کھولیاں تو سارا ہی نمک. سارا ہی نمک. نوجوانوں دیاں دوڑن لگی آیا پاک بتجریبہ پہ دربار تے ہاتھ جوڑ کے کہنے لگا بابا جی معاف کرے آجے لکھاں دا نقصان ہو گیا. بابا جی اور نمک نہیں سی شکر سی. ہس کے فرمان لگے چلو جی شکر ہی ہوئے گی. انہیں جا کے مڑی چے ویکھے آؤ ساریاں بوریاں شکر دیاں بن گئیاں. بڑے بڑے بلیاں نو خبریں ہوئی. انہیں آکھیا بڑا عجیب بابا ہے شکر دا نمک بنائی جاندہ ہے نمک دی شکر بنائی جاندہ ہے. بڑا عجیب بابا ہے. شکر دا نمک بنائی جاندہ تے نمک دی شکر بنائی جاندہ ہے. او بابا فرید اس زمین دے کیویں وارث نے. بابا جی دا ایک مرید آیا تے انہیں آکھیا بابا جی آ جڑا زمین دا ٹکڑا نا مربع یا اے بگا اے میں تواڈے نا لگا دیتا اے آستانے واسطے وے. چاند دن گزرے تے قبضہ گروپ والے آگے تے کہنے لگے بابا جی یہ زمین ساڑی ہے. مایا بھائی منو تے مرید نے نظرانہ دیتا ہے. حضرت بابا فرید تے قاضی دی عدالت چونا مقدمہ کر دیتا. بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ جدو گئے نا قاضی دی عدالت تے قاضی بابا فرید نے پوچھا لگا بابا اے زمین کی دی ہے؟ تے بابا جی قرآن پڑھ کے فرما دینے اللہ دا قرآن تے کہندہ ان الارض یرثھا عبادی الصالحون. قرآن تے کہندہ زمین ولیاں دی ہے. اے زمین ولیاں دی ہے. بابا کہنے لگا قاضی کے بابا جی جو زمین تو ہاڑی ہے تے کو رجسٹری کو انتقال کو کاغذات کوئی سیٹیفکیٹ. فرمایا بھائی انتقال رجسٹری کتھوں آوے منو تے مریدہ نظرانہ دیتا ہے. انہاں کہا بابا پھر زمین تیری تے نانا ہوئی. آپ نے فرمایا یہ گارنٹی دی لوڑ ہے تے کاغذ کی کرنے. آؤ زمین کو پوچھ لینے تو کی دی ہیں. آؤ زمین کو پوچھ لینے کی دی ہیں. قاضی کہنے لگا بابا کدے زمینہ بھی بولیاں ہیں. فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے تے بول بھی پہنی ہے. وقت مقرر ہو گیا. نوجوانوں جڑ پہلے دیاڑا آیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا. بابا جی مریداں نو لے کے پہلی دے بننے تے کھلو گئے. قاضی بابے والے ویکھی جا رہے آؤ. فرمایا قاضی پوچھ زمین کی دی ہے؟ قاضی پہلی والے بول کے کہنے لگا زمین تو کی دی ہے؟ زمین دے ذرے ذرے چی آواز آئی. او قاضی عقل دیا نے آپ لکھے جنا رہ جائیں. اب دنیا دی زمین بھی فرید دی ہے او جنت دی زمین بھی فرید دی. زمین نہیں ہو زمین بھی فرید دی ہے. ان الارض یرثھا عبادی الصالحون. زمین ہے ہی ولیاں دی.
बस भाई आमीन आमीन शुक्रिया बेटे माई आ गई बाबा फरीद को कह लगी सवेरे बेटी की शादी है तो बाबा जी को तोहफा ही दो आपको उस वेले कुछ नहीं सी फरमाया बीबी ओ मिट्टी का ढेला पकड़ के लिया माई मिट्टी का ढेला लिया तो बाबा जी ने सामने रख के फरमाया ला इलाहा इल्लल्लाहु मुहम्मद रसूलुल्लाह इल्लल्लाह दी ज़रब लगा के फूंक मारी ते मिट्टी का ढेला माई नूं पकड़ाया बाबे दे हाथां च मिट्टी माई दे हाथां च गई तो सोने का ढेला बन गया माई बड़ी हैरान हुई घर जाके ना ते माई ने मिट्टी का ढेर लाग दिया ते कलमा पढ़ पढ़ फूका मारी जावे सवेरे उठ के वेख्या तो मिट्टी मिट्टी रही आके बाबा फरीद नूं कहन लगी वे बाबा कलमा तू भी उसे नबी दा पढ़िया ते कलमा मैं भी उसे नबी दा पढ़िया है तो एक बारी कलमा पढ़ के फूक मारी तो मिट्टी सोना बना देती मैं सारी रात कलमा पढ़ पढ़ फूका मारती रही हाँ तो मिट्टी मिट्टी रही हंस के फरमान लगे ये मिट्टी ते ज़मीन दी वारस तू बन के आई है कि मैं बन के आया फरमाया वारस ते मैं बन के आया फरमाया जे मिट्टी दा सोना बनाना होवे तो जुबान भी तो फरीद दी चाहिए है ना जुबान भी तो फरीद दी चाहिए है ना नाले फरमाया असी कोई अल्लाह दे वली मिट्टियां नूं सोने बनान नहीं आए असल च असी इंसानां नूं दसना चाहते हाँ कि जे मिट्टी साडे कुर्ब च आवे ते ओ सोना बन जांदी है ते बंदिया तू भी ते इसे मिट्टी दा ही बनया सुभान अल्लाह आ बलियां दे कुर्ब विच तेरे च जंगार उतार के ते असी तेनू सोना ही बना दईए आ ना कदे वली दे कुर्ब विच असी तेनू भी कुछ बना दईए मगर वली दे कुर्ब विच ते आ वलियां दे कुर्ब विच हुण मैं दसा वली दा दूसरा तर्जमा सुभान अल्लाह जिन्ने बच्चे अरशा जी मैनू बुलान गए सन या जिन्ने दावत दी तो फोन कोई कर छड़े कोई सैकड़ियां दे हिसाब नाल जो मैनू स्टाफ तो लैन गए ना तो मेरे कान च कहंदे ने याद ही करोगे ये गल मैनू हुण समझ आई है आके ना की आख्या सी मैनू मैं कुछ होर समझिया सा बहरहाल हुण तुहाडी मेहरबानी मैं याद ही ना करदा रहां सुभान अल्लाह बोलो को थोड़ी जी मैं समुद्री जाना 12 बजे मैं पहुँचना सी तो बस मैं 15 मिनट होर तकरीर करके मैं चलिया तो मैनू समुद्री तक गुजारा करा दो बस अल वली अल अकरब वली वो होंदा जिहड़ा करीब होवे पढ़ा कुरान बोलो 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 सुभान अल्लाह फरमाओ वली वो होंदा जिहड़ा करीब होवे हुण अल्लाह भी वली है वो भी करीब है फरमाया बनहनु अकरब इलैहि मिन हब्लिल वरीद वो शारक दे करीब है नबी भी वली है अल्लाह फरमांदा अन नबी औला बिल मुमिनीना मिन अनफुसिहिम नबी जाना तो करीब है ते जदों आई ना इन्हां वलियां दी वारी ये भी वली ना ईमान वाले ते अल्लाह ने हदीस कुदसी च फरमाया वला यज़ालु अब्दी यतक़र्रबु इलैया बिन नवाफिल अल्लाह फरमाता वली कदे कदे नवाफिल पढ़ पढ़ के नफल पढ़ पढ़ के मेरे करीब हो जाता है अल्लाह ते शारक दे नेड़े वे अल्लाह फरमाता मैं ते काफिर दे भी नेड़े हाँ दूर तू है कदे तू मेरे नेड़े हो जाए ना मैं ते सारे दे नेड़े हाँ कदे तू नेड़े हो जाए ना या अल्लाह हुंदा की ये अल्लाह फरमाता फिर वा बसरहुल्लज़ी युबसिरु बिही अल्लाह फरमाता मैं ओदी अख बन जाना जिदे नाल वेखदा है व यदहुल्लती यबतिशु बिहा मैं ओदे हाथ बन जाना जिदे नाल ओ पकड़दा है व रिजलहुल्लती यमशी बिहा मैं ओदे पैर बन जिदे नाल टुरदा है अल्लाह फरमाता है मैं ओदे कान बन जाना जिदे नाल सुनदा है पता चलिया फिर ओ नहीं रहिंदा ओ ओदी जात दा मजहर बन जांदा है ओ नहीं रहिंदा ओ ओदी जात दा मजहर बन जाता है फिर अल्लाह फरमाता है वो इन्ना मेरे नेड़े हो जाता है कि ओदे वास्ते दूर ते नेड़े मुक जाते गल सुनावा ओदे लई दूर ते नेड़े मुक जाते जेड़ा रब दे कुर्ब विच पहुंच जावे ओदे लई कुछ भी दूर नहीं रहिंदा मियां साहब रहमतुल्लाह अलैह फरमाते ने जे रब दिल दियां ए अखियां देवे फिर लावे चानन नूरों ए वलियां नो हर शा नजरी आवे ओ क्या नेड़े क्या दूरों ए वलियां नो हर शा नजरी आवे ओ क्या नेड़े क्या दूर
انہاں دی اکھ پھر اینا کم کر دیئے. مولا علی گزرے کوفے دے بازار چ تے ایک بندہ آکے کہندا علی سنیا تینوں جیڑا بھی سوال کریے تو بغیر سوچیں جواب دے دینا ہے. فرمایا ٹھیک سنے آئی. کہنے لگا کہ سوال پوچھا؟ فرمایا جی پوچھو. وہ جو مولا علی دے جواب ہوندے بھی کوئی ایویں دے سن نا. ایک دن کوفے دی جامع مسجد نماز پڑھن جا رہے اثر دی. ایک قدم مبارک مسجد دے اندر تے ایک سیڑھیاں تے ایک یہودی آ کے کہنے لگا علی اتھے رک کے میرے سوال دا جواب دے. آپ انہاں قدماں تے رک گئے. کہنے لگا علی دس کیڑے جانور انڈے دیندے نے تے کیڑے جانور بچے دیندے نے. یہودی دا خیال ایسی کہ جے علی جانور گن گن کے سناوے گا تے آج علی دی نماز رہ جائے گی. تے جے علی آکھے گا نماز پڑھ کے جواب دیواں گا تے پھر میں آکھاں گا علی سوچ کے جواب دیندا ہے. آج میں علی نو پھسا لیا ہے. او بھی علی سی. آپ نے فرمایا سوال کی کیتا؟ کہنے لگا سوال اے بے کیڑے جانور انڈے دیندے نے تے کیڑے بچے دیندے نے. مولا علی ہنس کے فرما لگے سن جڑے جانوراں دے کان اندر ہوندے نے او انڈے دیندے نے، جنہاں دے کان باہر ہوندے نے او بچے دیندے نے. تو گنتی کر میں نماز پڑھ کے آیا. مولا علی نماز پڑھ کے آئے تے یہودی مسجد دی سیڑھیاں تے بیٹھ کے جانور پہ گن دے. او علی نو گنتی چھپانا آیا ہے. شاہ جی علی اونوں گنتی چھپا دیتا. میں کتاب وچ پڑھیا ایک یہودیاں دے بہت بڑے عالم کول خبر گئی. جواب دیتا ہے نا یا تے جانوروں نے آپ بنائے نے تے یا بن دے ویکھے نے. یا آپ بنائے نے تے یا بن دے. وہ ہاتھ جوڑ کے کہنے لگا من گیا تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو. ان علی والا بولے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو. ایک منٹ بھائی تساں جے پڑھیا نہیں میں علی دا ذکر کر لگا ولایت زمرے دے اندر. یاد رکھو میرے مجدد پاک فرما دینے اس امت چ نہیں پچھلی امتہ چ بھی جننے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن. سبحان اللہ. او ولی نہیں باندھا جڑا علی دا نہ ہوئے. میں اس ولی دا ذکر کرن لگا جڑا ولی بھی ہے تے ولی بناندہ بھی ہے. میں اس علی دا ذکر چھڑیا ہے. تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو. نہیں بھائی سنی ماں دا پتر انج نہیں ہاتھ چکے نعرہ مارنا ہے. جدھر بھی دیکھو. پھر بولیا جے جدھر بھی دیکھو. پھر بولیا جے جدھر بھی دیکھو. جڑے نہیں نہ بولے جنہ ہاتھ نہیں چکے انہاں واسطے میں جملہ سناوا لگا. صحابہ پر بعد نے سا ویکھنا ہوندا سی نا بندہ مومن ہے کہ منافق ہے اسی علی دا ذکر چھیڑ دیندے سا. جے بندہ ہس پیندا سی تے اسی سمجھدے سا بندہ اپنا ہی ہے تے جے متھے تیوڑی تے وٹ پاندا سی اسی سمجھ جاندے سا بندہ منافق ہے. مینوں قسم منبر والے رسول دی اج بھی علی دا نال علی بندے دا پتہ لگ جاندا اج. نالے علی علی کرنا نالے سجے کھبے ویکھنا بندہ کول اپنا ہی بیٹھا ہے نا. جدھر بھی دیکھو بھائی جدھر بھی دیکھو. تو آئیے سارے مل کے پڑھئے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو. علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے تو رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو. علی علی ہے گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو. کوئی اے نہ سمجھی اسی زبر شیر پڑھ کے سن دلیل. بندہ کہنے لگا مولا علی میں نو ایک سوال دا جواب دے. تو بغیر سوچیاں ہر سوال دا جواب کی میں دے لینا ہے. مولا علی فرمان لگے 10 تیرے ہاتھ دی انگلیاں کنیاں نے؟ کہنے لگا 5 انگلیاں نے. مولا علی نے فرمایا تو کیوں نہیں سوچ کے جواب دیتا؟ کہنے لگا سوچن دی لوڑی کوئی نہیں ہر ویلے ہاتھ سامنے رہندا ہے. پتہ انگلیاں 5 ہوندیاں نے. فرمایا میں بھی کیوں سوچ کے جواب دیواں جی میں ہاتھ تیرے سامنے رہندا ہے. کائنات علی دے سامنے رہندی. کائنات علی دے سامنے رہندی. کہنے لگا مان گیا جدھر بھی دیکھو علی علی ہے. پتہ لگیا ولی وہ ہوندا جڑا قریب ہوئے سارے دے قریب ہوئے جڑا آواز مارے جدوں آواز مارے او دے قریب ہوئے. میرا خیال ہے میں 1 جولائی نو آنا تواڈے پنڈ